دی امت دے حق کھاون والا ظالم جڑا دھیاں دے حق کھاون والا ظالم بیٹیاں دے حق کھاون والا ظالم اے دلوں بھی نہ پا کے ذہنوں بھی نہ پا کے اس دلوں تے دماغوں ذہنی نہ پاک بندے کو اللہ اپنے گھر مسجد جو نہیں آون دیندا نہیں آون دیندا نہیں آون دیندا ایاز سر سجدے دے اندر رکھی پیا ہے تے تڑپ تڑپ کے آتا پیا ہے کیوں جو ایاز کو پتہ ہو جو سر سجدے دے اندر ہوئے بندہ اے سمجھے جو میں اللہ دے پیراں وچ سر رکھی پیا ایاز بھی اللہ دے قدماں دے اندر سر رکھی پیا ہے بڑا مزہ آتا پیا سبحان ربی الاعلی اس سجدے دے اندر باہروں بادشاہ انتظار کریندا پے ہونی آوے ایاز میں سفر کرنا ہے لیکن ایاز حالی نماز دے اندر لگا پے نماز لمبی کر گئے بڑا سکون آ گئے نماز پڑھ دیاں لمبی نماز کر گیا ہے کچھ دیر گزرن تو بعد باہر بادشاہ محمود نے آواز ماری ہے او میرا نوکر ایاز او میرا غلام ایاز کیڑی چیز ہے جڑی تے کو باہر نہیں آون دیندی کون تے کو اندر پکڑی پیا ہے ایاز تو اندر مار کے بول کے آوے او میرا سردار محمود او میرا بادشاہ محمود جڑا اللہ تے کو اندر نہیں آون دیندا وہ میرا اللہ تے کو مسجد کو باہر نہیں آون دیندا اے مسلمانوں اللہ دے گھر دے اندر او خوش نصیب لوگ ہوندے نا جڑے اللہ کو پیارے ہوندے نا خدا دے لعنتی بندے خدا کو ناراض کرن والا بندہ اللہ دے گھر وچ نہیں آ سکدا اے مسلمانوں اے شعبان دا مہینہ پیا چلدا ہے اسی مہینے دے اندر ہجرہ